دل میں توحید کی گو ایسی لگن، روم چلتی رہے دل تڑپتا رہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم اجعلنا مبارکا اینما کننا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ونضع الموازین القسط لیوم القیامة فلا تظلم نفس شیئا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ۔ ہوشیار بندیا چھڑ دے نادانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں۔ او شکار بندیا چھڑ دے نادانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں۔ ساتھیاں تے تیریاں ساتھ نہیں نبھاونا، کلا ایتھے آیا تے کلا ایتھو جاونا۔ ساتھیاں تے تیریاں ساتھ نہیں نبھاونا، بیلیاں تے تیریاں ساتھ نہیں نبھاونا، کلا ایتھے آیا تے کلا ایتھو جاونا۔ رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں، رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں۔ ہوشیار بندیا چھڑ دے نادانیاں،
تیریاں ہی کیتیاں تیرے اگے آڑیاں. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے. جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. زیوکار سامعین و سامعات دنیا دار الامتحان دار الابتلاء دار العمل ہے. اللہ تعالیٰ نے اس دنیا نو امتحاناں دا گھر ازمائش دا گھر اور عمل دا گھر بنایا. جڑا بندہ امتحاناں دنوں ازمائشاں دنوں گزر کر کے نیک عمال کر دے دنیا تے رہندے ہیں بڑے بڑے حالات دا بندے نو سامنا کرنا پیندا ہے. بہت زیادہ خوشیاں بھی امتحان نے تے بہت زیادہ غم بھی امتحان ہے. بعض دفعہ بندہ خوشیاں دے اندر اتنا مگن ہو جاندا ہے کہ عمل کرنا بھول جاندا ہے. بعض دفعہ بندہ دکھاں مصیبتاں دے اندر اتنا کو مبتلا ہو جاندا ہے کہ عمل کرنا بھول جاندا ہے. حالات جویں دے بھی ہون جڑا بندہ ہر حال دے اندر عمل دا دامن نہیں چھوڑدا قیامت والے دن اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر جائے گا تے اللہ تعالیٰ ایدے عملاں دا مل پائے گا جدوں ترازو قائم کیتا جائے گا. اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ. فرمایا جس دن ترازو قائم کیتا جائے گا اس دن کسے جان تے ظلم نہیں کیتا جائے گا. جو بندہ کمائے گا وَإِنَّمَا تُوَفَّوْنَا أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. جدو بندہ میدان معاشر کے اندر جائے گا بندے نو پورا پورا اجر دیتا جائے گا نیکیاں دی جزا اور گناہاں دی سزا. فرمایا جڑا جنت کے اندر داخل ہو گیا جہنم تو بچ گیا وہ بندہ کامیاب ہو گیا. ایتھے اللہ فرماندے نے لا تظلم نفس شیئا قیامت والے دن کسے تے کوئی ظلم نہیں کیتا جائے گا حتیٰ کہ وَإِن كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا. فرمایا کسی نے رائی تے دانے دے برابر بھی نیکی کیتی ہوئی کسی نے رائی تے دانے دے برابر بھی گناہ کیتا ہویا وہ لے آندہ جائے گا یہ دے سامنے پیش کیتا جائے گا. اور اللہ فرماتے نے وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ اسی آپ تو اڈا حساب لوانگے. اور میں نو دسو میرے بھائیوں میرے دوستوں میرے ویروں
مسجد عائشہ کے اندر خطبہ جمعہ سن واسطے آن والیو اسی اپنا حساب اپنے باپ دے سامنے نہیں دے سکتے، اسی اپنا حساب اپنی ماں دے سامنے نہیں دے سکتے، اسی اپنا حساب اپنے ادارے دے ذمہ دار دے سامنے نہیں دے سکتے، اسی اپنا حساب اپنے معاشرے دے اندر نہیں دے سکتے۔ قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر جانے اللہ فرماندے نے وَقَفَا بِنَا حَاسِبِينَ، اسی آپ حساب لواں گے۔ کدی سوچئے جج دی عدالت اندر پیش ہونا ہوئے بڑے مہنگے مہنگے وکیل کر کے جانے کتے میں کیس ہار نہ جاواں، رب دی بارگاہ دے اندر جانے کہ او عدالت ایسی ہے جتھے اللہ دی قسمیں کسے قسم دی کوئی سفارش نہیں چلنی، اوتے حق سچ دے فیصلے ہونے نے، نہ گواہ وکنے نے، نہ عدالتاں وکڑیاں نے۔ کائنات دے رب نے ذرہ ذرہ دا حساب لینے اور پھر حساب عمال دے مطابق بندے دے عمال دے مطابق کائنات دا رب جزا دے گا اور سزا دے گا۔ میں اسے حوالے نال آج دے خطبہ جمعہ دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سب تو پہلا دعا کرو اللہ سانو انہاں لوگاں وچ شامل فرمائے جنہاں نو بغیر حسابوں رب نے جنت دے چھڈنی۔ اسی رب نو حساب دے سکدے، ساڑھے اندر کوئی ہمت نہیں، ساڑھے پلے کوئی عمال کوئی نہیں کہ اللہ دی بارگاہ دے اندر جا کے اپنے نامہ عمال دا حساب دے لئے۔ آئیے توجہ کرنا، اللہ دا قرآن سماعت فرمانا، قیامت والے دن ترازو قائم ہونے، رب دی بارگاہ دے اندر پیش ہونے، اللہ رب العالمین نو حساب دینے۔ اللہ دا قرآن اعلان کر رہے، سننا قرآن پاک فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ونضع الموازین القسط لیوم القیامہ فلا تظلم نفس شیئا وان کان مثقال حبۃ من خردل اتینا بہا وکفی بنا حاسبین۔ فرمایا کائنات دے لوگوں ترازو قائم کر دیتا جائے گا، انصاف دا ترازو ہوئے گا، حق سچ دے فیصلے ہونگے، جو کیتا گویا انہوں تو لیا جائے گا تے پورا پورا تو لیا جائے گا، کسے جان تے ظلم نہیں کیتا جائے گا۔ وَإِن كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا، چھوٹی تو چھوٹی نیکی لے آندی جائے گی، بڑے تو بڑا گناہ آ جائے گا، چھوٹے تو چھوٹا گناہ آ جائے گا، حتیٰ کہ رائی دے دانے دے برابر بھی کیتیاں ہوئیاں نیکیاں، رائی دے دانے دے برابر کیتے ہوئے عمال وہ بھی سامنے لے آندے جانگے۔ میں انج کہنا چاہواں گا، بندہ چھپ کے گناہ کرے، ہمیں علل اعلان گناہ کرے، اللہ دی قسمیں قیامت والے دن تیرے سامنے پیش کیتا جائے گا۔ اللہ فرماتے نے وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنشُورًا اقْرَأْ كِتَابَكَ كَفَىٰ بِنَفْسِكَ عَلَيْكَ الْيَوْمَ حَسِيبًا۔ فرمایا ہر بندے دے گردن دے اندر ادا عمالہ لٹکا دیتا گیا، قیامت والے دن آئے گا، جو جو کرتا رہا ادھے سامنے پیش کیتا جائے گا، تے کیا جائے گا، پڑھ اپنے عمالہ میں نو جو دنیا تے کرتا رہا تیرے سامنے آ جائے گا۔ پاہمیں تنائی جندر گناہ کیتے نے، پاہمیں بدار جندر گناہ کیتے نے، پاہمیں علل اعلان نے کیتیاں نے، پاہمیں رات دے وقت اٹھ کے کلیاں تاجدہ پڑیاں نے، ایک ایک چیز سامنے آ جائے گی۔ وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ۔ اللہ فرماتے ہیں صاحب اسی آپ لوانگے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ فرماتے ہیں وَالْوَزْنُ يَوْمَئِذٍ الْحَقُّ وَمَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَأُولَٰئِكَ هم المفلحون۔
فرمایا وزن والا معاملہ ترازو والا معاملہ حق کے برحق کے اس ضرور قیامت والے دن ترازو قائم ہونے فرمایا فمن ثقلت موازینہ جدا وزن والا ترازو عمل والا ترازو بھاری ہو گیا فرمایا اے کوئی لوگ کامیاب نے ومن خفت موازینہ وَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ وَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ وَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ فرمایا جنہ دے عمل والا ترازو ہلکا ہو گیا جنہ دے عمل والا ترازو نیما ہو گیا جنہ دے عمل والا پلڑا ہلکا ہو گیا فرمایا انہاں اپنی جان نو خسارے دے اندر پا لیا کیوں اے دنیا تے رہ کے اللہ دی آیتاں نو چٹلا کے اپنی جان تے ظلم کر دے رہے چوتھا مقام اللہ دے قرآن دا فرمایا فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون ومن خفت موازینہ فاولئک الذین خسروا انفسهم فی جہنم خالدون فرمایا جنہ دے عمل والا پلڑا بھاری ہو گیا او کامیاب ہو جان گے دعا کرو اللہ سانو انہاں وچ شامل فرمائے اللہم جعلنا منہم یہ اللہ کے فرماندے نے جدا عمر والا پلڑا ہلکا ہو گیا یہ جہنم اندر رہے گا تے ہمیشہ ہمیشہ رہے گا اور میرے ویر اس دن اپنی آنکھاں دے سامنے رکھ لے تے اپنی 30 سال دی سابقہ زندگی نو ویکھ لے اپنی 20 سال دی سابقہ زندگی نو ویکھ لے اپنی 40 سال سابقہ زندگی نو ویکھ لے اپنی 50 60 70 سال دی سابقہ زندگی نو ویکھ لے ہر بندے نو اپنیاں کیتیاں دا پتہ ہوندا ہے میرے دامن دے اندر کنیاں کو نیکیاں نے میرے دامن دے اندر کتنے کو گناہ نے پہلے اپنے زمین نو جج بنا کے اپنے اعمال دا محاسبہ کرنا تیرے پلے نیکیاں کنیاں نے تیرے پلے گناہ کنے نے ایتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سماعت فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کر دینے آپ علیہ السلام فرماتے ہیں قیامت والے دن جدوں ترازو قائم کیتا جائے گا برائیاں ویکھیاں جان گیاں تے نیکیاں بھی ویکھیاں جان گیاں رحمت کائنات علیہ السلام نے فرمایا ایک دانے دے برابر بھی بندے دیاں نیکیاں برائیاں تو ود گئیاں گناہاں تو ود گئیاں داخل الجنہ اللہ تعالیٰ اس بندے نو جنت اندر داخل کر دے گا ایک دانے دے برابر بھی ایک دانے دے برابر بھی بندے تے گناہاں تو بندے دیاں نیکیاں ود گئیاں اج تیری نظر دے اندر نیکی دی اہمیت کوئی نہیں اے تے قیامت والے دن پتہ چلے گا جدوں نیکیاں تلاش کردا پھرے گا ایک نیکی دی خاطر در در تے تکے لویں گا ایک نیکی دی خاطر ایک ایک رشتہ دار کوڑے جائیں گا ایک جواب مل جائے گا نبی پاک فرماتے ہیں قیامت والے دن ایک دانے دے برابر بھی جدی نیکی دی گناہاں تو ود گئی اللہ نبی پاک فرماتے ہیں داخل الجنہ اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دے گا میرے ویر تلاوت کریا کر عبادت کریا کر سخاوت کریا کر نبی پاک دے درود پاک پڑھیا کر اللہ دا قرآن رج رج کے پڑھیا کر راہ جاندیاں رستے دنوں کنڈے سیڑ تے کر دیا کر پتھر سیڑ تے کر دیا کر اللہ دی قسمیں نہ نیکیاں دا ملک قیامت والے دن پینا ہے اللہ کو اقبلہ ایک دانے دے برابر نیکی برائیاں تو ود گئی اللہ جنت دا داخلہ عطا کر دے گا نبی پاک فرمان دے نے ایک دانے دے برابر بندے دیاں نیکیاں تو بندے دے گناہ ود گئے داخل النار فرمائے
جہنم دے اندر سٹ دتا جائے گا۔ اللہ ایک دانے دے برابر نیکیاں تو گناہ زیادہ ہو گئے۔ ہر بندہ اپنے ضمیر دا جج ہے، کائنات دے لوگوں نظر دوڑا لو اپنی زندگی دے وال، ساڈے نام اعمال دے اندر نیکیاں کنیاں نے، ساڈے نام اعمال دے اندر گناہ کنے نے۔ آجا زیادہ تو زیادہ نیکیاں کر لے، پڑھ لے نماز، ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نو، پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نو، چھٹ جانا جہان اڑیا سوچی گل بات نو، نبی سلیمان حکم جنہ تے چلا گیا، اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمایا ویلا ستیاں لگا لیا، ہر ٹہنی تے نہیں رہنی سدا، پھلاں دی بہار ہوئے سدا نہیں ہو محفلاں تے، سدا نہیں ہو یار ہوئے، ٹہنی تے نہیں رہنی سدا، پھلاں دی بہار ہوئے سدا نہیں ہو محفلاں تے، سدا نہیں ہو یار ہوئے، سدا نہیں ہو کہنا تینوں ساجد گناہگار ہوئے، جیڑا تینوں آکے تے واز سنا گیا۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ یاد آئے فرمایا کر دے سن، اور نہیں رہنا یار پیاریاں نے، ٹہ جانا محل مناریاں نے، اور چھپ جانی چنا تاریاں نے، اس جگ تے چند دن دا سرائے، اور میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ تے کوئی پھر آئے، اتھو نظر بچا کے تر چلیے، ساٹا اگے صبر لمبے رائے، اور چل بیک قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، اور چھٹ دنیا دے غم شادی نو، ایتے کاماں وانگے پھر آئے، اور میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ تے کوئی پھر آئے، تے کمال کر دیتا شیخ القرآن رحمت اللہ علیہ نے فرمایا کر دے سن، جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، اور جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، اور ساڑھی لگی توڑ نبھا اللہ، ساڑھی لگی توڑ نبھا اللہ، سانو فقط سہارا تیرا ہے، اور میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ تے کوئی پھر آئے، عارضی دنیا ہے، عارضی زندگی ہے، پتہ نہیں کڑے ویلے سامان دی ڈور ٹوٹ جانی ہے، زیادہ تو زیادہ نیکیاں کریا کر۔ اللہ فرما دینے فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا۔
فرمایا اللہ دی ملاقات دا شوق رکھ دے جے تے نیکیاں کرنیاں نے تے رب دی ذات دے نال رب دی عبادات دے اندر کسی نو شریک نہیں بنانا اللہ کو اکبر آئیے رات قیامت والے دن وزن تو لے جان گے رائی تے دانے دے برابر بھی نیکی ود گئی جنت دے اندر چلا جائے گا رائی تے دانے دے برابر گناہ ود گئے جہنم دے اندر چلا جائے گا اور اگلی گدی سماعت فرمانا وزن ہونے نے بندیاں دے بھی وزن ہونے نے لوگاں دے بھی وزن ہونے نے تے بولاں دے بھی وزن ہونے نے اعمال دے بھی وزن ہونے نے ادھر ویکھے اج میں دو حدیثاں سناواں جسمان دے بھی وزن ہون گے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے ایک دن نبی پاک نے الصلوۃ والسلام نے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے حکم فرمایا آپ نے کسی کام دی غرض نال بھیجے آؤ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ اینے کر کے درخت چڑھے نے حضرت عبداللہ بن مسعود دا قد چھوٹا دے آؤ جسم ماڑا دے آؤ میرے پیغمبر دے سے آبی درخت چڑھے نے ہوا دا چونکا ہے حضرت عبداللہ بن مسعود دے جسم تو کپڑا کھٹ جاندے صحابہ ویکھ کے مسکران لگ جاندے نے حضرت عبداللہ بن مسعود دیاں ماڑیاں پنڈلیاں کمزور ٹنگاں تے لتاں نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابہ مسکران دے پہلے میرے پیغمبر نے ویکھیا آپ فرماندے نے میرے صحابہ میرے عبداللہ دیاں ماڑیاں لتاں ویکھ کے میرے عبداللہ دیاں ماڑیاں پنڈلیاں ویکھ کے مسکران دے پیو میرے عبداللہ دیاں انہاں پنڈلیاں دا بدن اتنا میں قیامت والے دن ایک پنڈلی ایک پلڑے دے اندر رکھ دتی جائے ایک پہ جناب احد پہاڑ دوسرے پلے دے اندر رکھ دتا جائے اے عبداللہ دی پنڈلی احد پہاڑ نالوں وزنی ہو جائے گی اللہ بندے دا ذاتی کوئی وزن نہیں بندے دی ذاتی کوئی حیثیت نہیں بندے دے عمل دا وزن ہے اپنا بڑا کہنا میں میرا وزن کوئی چک سکتا ہے میرا کو پار چک سکتا ہے میں بڑا ڈاڈا ہوں میں بڑا طاقتور میرا وزن تے تھانے دا سچو نہیں چک سکتا میرا وزن تے پنجاب دا یا صوبے دا آئی جی نہیں چک سکتا میرا وزن تے پاکستان دا کوئی بہت بڑا عہدیدار نہیں چک سکتا اوے تیرے وزن دی کوئی اہمیت نہیں اللہ دی قسم رب دی نظر دے اندر تیرے عملاں دی اہمیت حضرت عبداللہ بن مسعود ماڑے جے قد چھوٹا جیا جسم ماڑا جیا پنڈلیاں ماڑیاں نبی پاک فرماندے نے میرے صحابہ میرے سونے عبداللہ دیاں پنڈلیاں ویکھ کے مسکراؤ نا عبداللہ دی ایک پنڈلی ایک پلڑے دے اندر احد پہاڑ ایک پلڑے دے اندر عبداللہ دی پنڈلی پھر بھی پاری وجہ کیا ہے حضرت عبداللہ کوڑے ایمان دیاں دولتاں سے حضرت عبداللہ کوڑے ایدھے تے گھور بھی سبق ملتا ہے بندے دی جیب خالی ہوئے دل ایمان نال پرے آنا چاہیے بندے دا بینک بیلنس پاویں نہ ہوئے بندے کو ایمان ہونا چاہیے اور میں اکثر کہندا ہوندا واں جدے کولے ایمان دی دولت دے اللہ دی قسم او دے نال وڈا امیر ترین انسان اس دنیا دے اندر کوئی نہیں تے جدے کولے ایمان کوئی نہیں پاویں دو مربیاں دے کسے فارم ہاؤس دے اندر رہندا ہے تے دنیا دی ہر سہولت او دے اندر میسر ہے او دے کولے ایمان کوئی نہیں تے او دے نال غریب انسان کوئی نہیں اللہ اکبر اللہ قیامت والے دن جسماں دا بدن ہونا ہے اور دوسری حدیث سننا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا کہ بندے نو لے آندا جائے گا چنگا وزنی بھارا بندہ ہوئے گا تے اللہ دی نظر دے اندر اس بندے دا کوئی وزن نہیں ہوئے گا رب دی نظر دے اندر دی کوئی قیمت نہیں ہوئے گی آپ فرماندے نے چاہے تے پڑھ لو فلا نقیم لہم یوم القیامت وزنا فرمایا
ایسے بندیاں دا قیامت والے دن رب دی نظر دے اندر کوئی وزن نہیں ہوئے گا، کوئی اہمیت نہیں ہوئے گی میرے ویر۔ قیامت والے دن دکاناں نہیں تولیاں جانیاں، پلازے نہیں تولے جانے، بلڈنگاں نہیں تولیاں جانیاں، بندے دا نام نہیں تولیا جانا، بندے دے عہدے تے کرسیاں نہیں تولیاں جانیاں۔ قیامت والے دن بندے دے ایمان دا تے اعمال دا وزن پینا ہے، مل پینے۔ اللہ ونضع الموازین القسط لیوم القیامہ فلا تظلم نفس شیئا۔ قیامت والے دن جدوں ترازو قائم کیتا جائے گا، کسے تے ظلم نہیں کیتا جائے گا۔ لوگوں اعمال بھی تولے جان گے، بول بھی تولے جان گے۔ میں نبی پاک علیہ السلام دا فرمان تواڈے سامنے پیش کراں، تواڈا امام تادا ہوئے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو بیان کر دینے، نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، میرے امتیاں وچوں ایک امتی نو لے آندا جائے گا، انج کر کے دے سامنے ایدہ نامہ عمال پیش کر دیتا جائے گا، تے نامہ عمال دے 99 رجسٹر ہونگے، جدے اندر نیکیاں ہی نیکیاں، رجسٹر دے خلاف بول دے نظر آنگے، گواہیاں دے نظر آنگے۔ اللہ فرمانگے میرے بندے ادھرا نظر مارنا اپنے رجسٹران وال، اپنے نامہ عمال وال، ادھے اندر کوئی سیاسی تے نہیں کیتی، میرے فرشتیاں نے لکھن دے اندر یہ اپنا نامہ عمال ویکھے گا، کبھی گا اللہ سونیاں تیرے فرشتیاں نے جو لکھی ہے سچ لکھی آئے۔ اللہ فرمانگے میرے بندے آج تیرے تے ظلم نہیں کیتا جائے گا، ایج کر کے پرچی نکالی جائے گی، اس پرچی تے لکھی آئے گا اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میں گواہی دینا اللہ تو علاوہ معبود، اللہ تو علاوہ معبود، اللہ تو علاوہ عبادت دے لائق، اللہ تو علاوہ سجدے دے لائق، اللہ تو علاوہ نظران دے لائق، اللہ تو علاوہ نیازاں دے لائق، اللہ تو علاوہ دیگاں دے لائق، اللہ تو علاوہ سبیلان دے لائق کوئی نہیں۔ اشہد ان لا الہ الا اللہ، ساریاں عبادتاں اللہ واسطے، میں گواہی دینا اللہ تو علاوہ معبود کوئی نہیں۔ ذرا دھیان کرنا، کلمہ پڑھے ہے، وہابیاں بھی پڑھے ہے، دیوبندیاں بھی پڑھے ہے، بریلویاں بھی پڑھے ہے، کدی تے مانے تے غور کیتا ہے۔ اشہد میں گواہی دینا اللہ الہ نہیں ہے مگر معبود الا اللہ، الا اللہ، الا اللہ۔ ہر قسم دیاں عبادتاں کلے اللہ واسطے، ہر قسم دے سجدے، ہر قسم دیاں نظران نیازاں اللہ واسطے۔ اور سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، سجدہ اے عقیدے والا قیامت والے دن اللہ دی بارگاہ وچ آئے گا، جدا عقیدہ آئے گا سجدہ کرام لوگو بن رب دے ماں سوائے، کیونکہ حاجت روا خدائے مشکل کشا خدائے۔ آپ دیکھ دنیا ساری معبود ایک الہ، ساتھ دیکھ دنیا ساری مسجود ایک خدا ہے۔ منگتے فقیر سارے، منگتے فقیر سارے، اللہ او بادشاہ سجدہ کرام لوگو بن رب دے ماں سوائے، ناغنو اقرب الیہ من قبل الورید، حال وی لب دا سیڑی وہ بندہ کنا عجیب، ناغنو اقرب الیہ من قبل الورید، حال وی لب دا سیڑی بندہ کنا عجیب، بھلا دس کھا رب دے باجوں کیڑا تیرے قریب، اے ریتاں تے ٹر دی کیڑی
ریتاں تے ٹر دی کیڑی ٹھمکے او سن رہا ہے سجدہ حرام لوگو بن رب دما سوائے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين اللہ صدقے جمع ادا عقیدہ اشہد ان لا الہ الا اللہ اللہ تو علاوہ عبادت اسے دینی کرنی نہ کسے دے سامنے متھا ٹیکنا نہ کسے دے سامنے ہاتھ بلانے کوئی ٹالی نہیں کوئی پیری نہیں کوئی کڑا نہیں کوئی چھلا نہیں صرف اللہ نہ کڑا نہ چھلا صرف اللہ صرف اللہ ادا عقیدہ دنیا تے انہیں پڑھیا شہادو اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ نبی پاک نے صلاۃ و سلام دی رسالت دیاں گواہیاں دتیاں نبی پاک نو خاتم النبیین منیا میرے پیغمبر دی ذات بھی آخری منی میرے پیغمبر دی بات بھی آخری منی میرے پیغمبر دے سامنے نبی پاک دے کسے امتی نو لے آ کے کھڑا نہیں کیتا نبی پاک دے سامنے کسی امام دا قول نہیں پیش کیتا میرے پیغمبر دے سامنے آپ کی قدیر دے سامنے اپنے بڑے نو لے آکے نہیں پیش کیتا بلکہ جو نبی پاک نے کیا من لے آؤ میرے پیغمبر دی رسالت دیاں گواہیاں دیتیاں اللہ کو اقبلہ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم جو نبی پاک نے حکم دے دیتا فیصلہ کر دیتا انہوں من لے آؤ دل مننے پاوے نہ مننے محبوب دا فیصلہ محبوب دا فیصلہ من چلو لگ دے اتھے میں کہنا محبت دا جملہ پڑھ دیاں اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے کھول رب دا قرآن تادا ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان کھول رب دا قرآن تادا ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں ہورانو سر تے چڑھا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے میں اپنی عقیدت دار کیتا وہ پڑھ مدنی دا دیوانا جنو جانے زمانہ زہرا دے پاپا جڑے حسنین دے نام وہ پڑھ مدنی دا دیوانا جنو جانے زمانہ بلال دی آقا جڑے حسنین دے نانا بلال دی آقا جڑے حسنین دے نانا کانو ہورانو پلا پھڑا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا
کلمہ کلمہ پرچی نکل آئے گی، ایک پاسے 99 رجسٹر نے تے ایک پاسے شہادتین کلمہ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ، اند کہہ لو اطیع اللہ اطیع اللہ واطیع الرسول، اے توحید نو منن والا، نبی پاک دی سنت تے چلن والا، اللہ عقیدہ توحید دا پہرے دار اور نبی پاک دی سنت دا پہرے دار، اس عقیدے دا مالک اتنا مال دے اندر یہ پرچی نکل آئی ہے شہادت دین والی، یہ اللہ فرماندے نے تولو نہ میرے بندے دا وزن، تولو نہ میرے بندے دے عمال دا وزن تولو، ایک کہندا اللہ سونے ایک پاسے 99 رجسٹر گناہاں دے، ایک پاسے چھوٹی جی پرچی، اس پرچی دی کی حیثیت ہے 99 رجسٹراں دے سامنے اللہ فرماندے نے میرے بندے آج تیرے تے ظلم، آج تیرے تے ظلم نہیں کیتا جائے گا، کیوں؟ وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ وَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ۔ اللہ کائنات دے لوگوں نبی پاک نے صلوات و سلام فرماتے نے ہن وزن کیتا گیا 99 بدیاں والے رجسٹر ایک پاسے تے کلمہ شہادتین والا کلمہ ایک پاسے، اللہ دی قسم جدوں وزن کیتا جائے گا ایک گناہاں والے رجسٹراں والا پلہ ہوڑا ہو جائے گا تے شہادت والے کلمے والا پلہ بھاری ہو جائے گا۔ اللہ اوہ عقیدہ ٹھیک کر لو، اپنے عقیدے درست کر لو، اللہ دی قسم کلمہ پڑھے ہے تے کلمے دے پہرے دار بن جاؤ۔ ایتھے مینوں نبی پاک دی حدیث یاد آ گئی، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا سیدنا حضرت نوح علیہ السلام نے اپنے پتراں نوں وصیت کیتی، نوح پیغمبر اپنے بیٹیاں نوں نصیحت کر دے پہلے پتہ کی کہندے اوے میرے بزرگو او میرے بھائیو تاجرو دکاندارو ملاں دیو مالکو اے ویکھیا جے جنہاں نوں اپنیاں اولاداں دی فکر ہوندی ہے نا او انج اپنیاں اولاداں نوں نصیحتاں کر کے جاندے نے۔ سیدنا حضرت نوح علیہ السلام اپنے بیٹیاں نوں کہندے نے بیٹا لا الہ الا اللہ نہیں چھڑنا، لا الہ الا اللہ نہیں چھڑنا، او دی وجہ اے پترو قیامت دا دن ہوئے گا زمین و آسمان تے زمین و آسمان دے اندر جو کچھ بھی ہے انہوں ایک پلڑے جندر رکھ دیتا جائے تے لا الہ الا اللہ ایک پلڑے جندر رکھ دیتا جائے، لا الہ الا اللہ زمین و آسمان تے زمین و آسمان دے اندر جو کچھ بھی ہے وہ دے نالوں بھاری ہو جائے گا۔ پھر پڑھیا کرو لا الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ نبی پاک نے صلوات و سلام دا ایک اور فرمان سماعت فرمانا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم رحمت کائنات نے صلوات و سلام نے فرمایا، نبی پاک نے صلوات و سلام فرماندے نے کائنات دے لوگوں قیامت والے دن اے بول بھی تولے جان گے تے لوگاں دے اعمال بھی تولے جان گے، جتوں تک بولاں دا تعلق ہے اللہ فرماندے نے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، بندہ جو بھی اپنی زبان وچوں لفظ بولدا ہے فرشتے انہوں لکھ لیندے نے تے قیامت والے دن بول بھی تولے جانے۔ اشیانے کہندے نا پہلے تولو تے پھر او دی وجہ ہے کہ قیامت والے نے بول بھی اسی بولن لگے ہیں سوچتے ساڑیاں زبانہ ایڈیاں لمبیاں ہوئیاں نے ایسے ایسے جملے بولنے اگلے دا کلیجہ چیر کے رکھ دینے ہیں۔ یاد رکھنا قیامت والے دن جتے تیرے عمل تولے جان گے تیرے بول بھی تولے جان گے۔ ایڈیاں لمبیاں زبانہ ایڈیاں بے لگام زبانہ، انہاں زبانوں تو نہ مسجد دا امام محفوظ ہے، نہ خطیب محفوظ ہے، نہ برا محفوظ ہے، نہ باپ محفوظ ہے، نہ ماں محفوظ ہے۔ میں نہ اگلے دن ملت چوک ایک جگہ تے بیٹھا سا تے وہ لوگ مینوں نہیں سی جان دے، اللہ دی قسم ایک نوجوان اپنے باپ دے بارے گل کر رہا سی تے میرا کلیجہ پھٹ رہا سی، کہندا میرے گھر دا جتنا ماحول خراب ہویا میرے ابے نے کیتا۔
ایسے بےہودہ لوگ جس باپ نے ساری زندگی پال کے سنبھال کے چھوٹیاں چھوٹیاں تکلیفاں بڑیاں بڑے مصائب برداشت کر کے انہاں نو جوان کیتا، شادیاں کیتیاں، نکاح کیتے، ہن جوان ہو گیا، پر لگ گئے نے، کہندا ساری بیماری دی جڑ میرا ابا ہے۔ حیا کریا کر، بولن لگیاں شرم نہیں آندی تینوں؟ جمن والیاں دے بارے گل کرنا ہے اور پیدا کرن والیاں دے بارے گل کرنا ہے۔ حضرات نبی پاک نے فرمایا، اللہ دی قسمیں صحیح حدیث پاک کے غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا، بندہ بعد دفعہ اللہ دی رضا دا جملہ بولدا ہے، بندے نو پتہ نہیں لگدا، رب تعالی دے ایک جملے دی وجہ کر کے نو جنت دا داخلہ عطا کر دیندے نے۔ تے بعد دفعہ بندہ اپنی زبان وچوں اللہ دی ناراضگی دا ایسا جملہ بول دے، اینو پتہ نہیں لگدا میں کی کہندا پیا واں، اللہ تعالی اس جملے دی وجہ کر کے دی ساری زندگی دے اعمال برباد کر کے جہنم دا بالن بڑا دین دے۔ اپنی زبان نو کنٹرول وچ رکھیا کر، قیامت والے دن اے تیری زبان چوں نکلے ہوئے جملیاں دا مل پینے، انہاں جملیاں دا حساب بھی ہونے، انہاں جملیاں دا محاسبہ تے مواخذہ بھی ہونا ہے۔ اللہ کو اکبر، اللہ جزا بھی ملے گی، سزا بھی ملے گی۔ میں بخاری پاک پڑھ لگا ماں، امام بخاری رحمت اللہ علیہ نے بخاری شریف دی آخری حدیث باب نضع الموازین القسط نے اندر لے کر کے آئے۔ نبی پاک نے اس صلاۃ و سلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دے، نبی پاک نے فرمایا، کلمتانی حبیبتانی الی الرحمن خفیفتانی علی اللسان۔ نبی پاک فرماندے نے دو جملے ایسے نے، دو جملے ایسے نے جڑے رب نو بڑے پیارے نے، بڑے پیارے نے۔ ایک کیڑے دو جملے نے؟ توجہ کرنا، پہلے فضیلت سننا۔ نبی پاک فرماندے نے دو جملے رب نو بڑے پیارے نے۔ یہ نبی پاک نے فرمایا زبان تے بڑے ہلکے نے، کلمتانی حبیبتانی للرحمن، رحمت کائنات فرماندے نے یہ جملے رب نو بڑے پسند، زبان تے بڑے ہلکے، ثقیلتانی فی المیزان۔ نبی پاک فرماندے نے اے وزن دے اعتبار نال اے میزان دے اندر بڑے بھاری نے۔ کیڑے جملے نے سونے ہوں دسونا؟ آپ فرماندے نے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، سبحان اللہ۔ اور چلتے پھرتے پڑھتے رہا کرو، اللہ کاؤنٹر تے بیٹھے پڑھتے رہا کرو، سائیکل چلاندے پڑھتے رہا، گاڑی چلاندے پڑھتے رہا کرو۔ تہاڈیاں زباناں تے جملے ہونے چاہیے نے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت ابی مالک اشعری رضی اللہ عنہ کو بیان کر دینے، آپ نے فرمایا الطہور شطر الایمان والحمدللہ تملأ المیزان، سبحان اللہ والحمدللہ تملأ بین السماء والارض، والصلاة نور والصدقۃ برہان والصبر ضیاء والقرآن حجہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صفائی نصف ایمان ہے، تے الحمدللہ بندے دے عمال دے ترازو نو بھر دیندا ہے۔ او الحمدللہ، الحمدللہ بندے دے عمال دے ترازو نو رب دیاں نہ شکریہ نہ کریا کر، اللہ دا شکریہ ادا کریا کر۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ نہ کھانا کھاندا ہے تے یا پانی پیندا ہے، پانی دا گھٹ بھریا تے کہندا ہے الحمدللہ۔ کی کہندا ہے؟ الحمدللہ۔ ہر گھٹ تے الحمدللہ، کھانا کھاندا ہے ہر لقمے تے الحمدللہ۔ نبی پاک فرماندے نے اے بندہ رب نو بڑا پیارا لگدا ہے کہ میرا بندہ میریاں نعمتاں کھا کے میرے شکریہ ادا کردا پیا، میرے ترانے پڑھدا پیا، ایتھے پیپسی برگر کھا کے کہندا سواد نہیں آیا۔ 5-7 ڈشاں سامنے پیاں نے، کہندا کھانا تے چنگا بنایا سی پر مزہ نہیں آیا۔ اللہ اکبر، اللہ تیری زبان وچوں کلمہ شکر مک گیا، تیرے کھانے دا ذائقہ، تیرے کھانے دی لذت، تیرے کھانے دی
برکت مک گئی، خیر مک گئی۔ یہ وجہ کھانا پیٹ وچ جاندا ہے، کوئی بلڈ پریشر دا مریض ہے، کوئی شوگر دا مریض ہے، کہندا بڑیاں بڑیاں دوائیاں کھا کے ویکھ لیاں نے لیکن ہضم کوئی نہیں ہوندا۔ اوے رب دا نا شکرا بن گیا ہے، رب دا نا شکرا بن گیا ہے، اللہ دیاں نعمتاں کھا کے کی کہنا ہے؟ سب تو بڑی نعمت ہے اللہ دی، اللہ نے 5-6 فٹ دا جسم دیتا ہے، ہاتھ ٹھیک کام کر دے ہیں، اکھاں ٹھیک کام کر دیا نے، زبان ٹھیک بول دی ہے، کان ٹھیک سن۔ اللہ دی قسمیں اس رب دی قدرت تو صدقے جاواں، اس رب نے جڑا دل دیتا ہے اپنی روٹین دے مطابق دھڑکدا ہے، یہ جی تھوڑی جی دھڑکن اگے پیچھے ہو جائے تے سارے رشتے داراں نوں وقت پے جاندا ہے۔ کیوں جی انج ہے کہ نہیں؟ تے کی کرنا چاہیے اللہ دا؟ میں کہنا اللہ دا شکریہ ادا کرنا چاہیے، اللہ دا شکریہ ادا کرنا چاہیے، ہر نعمت پہ اللہ دا شکریہ ادا کرنا چاہیے۔ اللہ اکبر، اللہ دل میں توحید کی گو ایسی لگن، دل میں توحید کی گو ایسی لگن، دل میں توحید کی گو ایسی لگن، روم چلتی رہے دل تڑپتا رہے، دل میں توحید کی گو ایسی لگن، دل مچلتی رہے دل تڑپتا رہے، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر یا اللہ نکلتا رہے، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر یا اللہ نکلتا رہے۔ میں بتاؤں کہ غارت روا کون ہے، میں بتاؤں کہ مشکل کشا کون ہے، میں بتاؤں کہ غارت روا کون ہے، میں بتاؤں کہ مشکل کشا کون ہے، رزق دیتا ہے جو پوری کائنات کو، ان کی قدرت سے نظام چلتا ہے، یہ دل میں توحید کی گو ایسی لگن، روم چلتی رہے دل تڑپتا رہے، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پہ یا اللہ نکلتا رہے، اور خود خدا نے یہ قرآن میں کہہ دیا، ہم نے مدنی کو اتنا رتبہ دیا، خود خدا نے یہ قرآن میں کہہ دیا، میں نے مدنی کو اتنا رتبہ دیا، جو نہ مانے باتیں محبوب کی وہ ظالم جہنم میں جلتا رہے، دل میں توحید کی گو ایسی لگن، روم چلتی رہے دل تڑپتا رہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے الحمدللہ میزان پر دن دے، نبی پاک علیہ السلام نے فرمایا سونے جے حدیث پاک دا اگلا حصہ رحمت کائنات فرماندے نے سبحان اللہ والحمدللہ، ایسے جملے نے اللہ کو اکبر، ایسے جملے نے سبحان اللہ، ایسے جملے نے الحمدللہ، ایسے جملے نے آپ فرماندے نے زمین و آسمان دے درمیان جتنا خلا ہے ان جملیاں دے نال پرو جاندا ہے، جملے کہن دے نال آپ فرماندے نے نماز نور ہے، صدقہ دلیل ہے، صبر سے روشنی ہے تے قرآن حجت ہے۔ نبی پاک فرماندے نے چاہے تیرے حق دے اندر قرآن گواہی دے، چاہے تیرے مخالف گواہی دے، قرآن پڑھیں گا تیرے حق دے اندر قرآن قیامت والے دن بولے گا، چھوڑ دیں گا تیرے مخالف بولے گا۔ آئیے گرات ترازو دے اندر وزنی عمال نبی پاک دے صحابی حضرت ابو سلمہ آپ دے غلام بیان کر دینے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا 5 جملے ایسے نے جڑے میدان دے، 5 کم ایسے نے جڑے میدان دے اندر بڑے بھاری ہونگے، انہاں دے اندر پہلا نبی پاک نے دسیا لا الہ
لا الہ الا اللہ نبی پاک فرماندے نے قیامت والے دن لا الہ الا اللہ ترازو دے اندر بھارا ہوئے گا اللہ اکبر ترازو دے اندر بڑا وزن ہوئے گا الحمدللہ ترازو دے اندر بڑا وزن ہوئے گا سبحان اللہ میدان معاشر دے اندر ترازو لگے گا دا وزن بڑا ہوئے گا تے نبی پاک فرماندے نے ایسا بندہ جدا بیٹا فوت ہو گئی ہے جدی نیک اولاد فوت ہو گئی ہے اس ثواب دی نیت نال صبر کر دے اللہ تعالیٰ اے دا اجر بھی اے دے ترازو دے اندر بڑا بھاری دے گا اللہ کو اقبل اگلی حدیث سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے فرمایا جڑا بندہ ثواب دی نیت دے نال اپنے کسے مسلمان بھائی دے جنازے نال چل دے اللہ تعالیٰ اے جناب جنازہ پڑھ دے اس تو بعد تدفین تک قبر تک دفن تک نہ رہندے نبی پاک فرماندے نے اللہ انہوں دو قرات دا ثواب دین دے اگر جنازہ پڑھ کے واپس آ جاندے اللہ تعالی نے ایک قرات دا ثواب دین دے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا مینوں قسم اس رب دی جدے خط دے اندر میں محمد دی جان ہے جڑا بندہ اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھدا ہے اللہ تعالی اس عمل نوں اتنا اجر دے گا قیامت والے دن احد پہاڑ نالوں ود کے اللہ دے نامہ اعمال دے اندر نیکیاں ڈال دے گا ایتے تسی نماز جنازہ بھی سیاسی بناتے ہیں منہ رکھن جانے ہیں منہ وکھان جانے میں بھی جنازہ پڑھن واسطے آیا ثواب دی نیت نال گھٹ ہی لوگ جاندے نبی پاک نے فرمایا جڑا بندہ ثواب دی نیت نال اپنے بھرا دا جنازہ پڑھن واسطے جاندا ہے قیامت والے دن اللہ تعالیٰ احد پہاڑ نالوں زیادہ ادھے ترازو دے اندر نیکیاں دامر رکھ دے گا تے احد پہاڑ دی لمبائی کتنی کیوں پائی عباس نہیں 13-14 کلومیٹر اللہ اکبر اللہ ایڈا لمبا چوڑا اجر ثواب میدان معاشر کے اندر اور کسی چیز نے کم نہیں آنا نیک اعمال نے کام آنا ہے انہاں دا بدن ہونا ہے حدیثاں تے بڑیاں ساریاں سن میں آخری حدیث سناواں انشاءاللہ باقی پھر کسی موقع تے موضوع بیان کیتا حدیث بیان کریں گے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا سیدنا حضرت شعیب رضی اللہ عنہ کو بیان کر دینے کل قیامت دا دن ہوئے گا جنتی جنت دے اندر جہنمی جہنم دے اندر اللہ سانو جنتیاں دے اندر شامل فرمائے نبی پاک فرماتے نے جنتی جنت اندر چلے جانگے جہنمی جہنم اندر چلے جانگے پکارن والا پکارے گا اہل الجنہ و جنتیوں اللہ تعالیٰ جو تواڈے ایک وعدہ پورا کرنا چاہندے اللہ تواڈے کیتا گیا اپنا وعدہ پورا کرنا چاہندے کہ جنتی بول کر کے کہنے گے ہور اللہ ساڈے نال کی وعدہ کرنا چاہندے اس رب نے ساڈے اعمال دا وزن بڑھا دیتا ساڈے اعمال والا ترازو بھاری کر دیتا سانو ہور کی چاہیدا ہے اس رب نے ساڈا نامہ اعمال وزنی کر دیتا ہے ساڈے میدان دے اندر نیکیاں دا وزن بڑھا دیتا ہے سانو ہور کی چاہیدا ہے رب نے ساڈے چہرے روشن کر دیتے نے کائنات دے رب نے سانو جنت وچ داخل کر دیتا ہے کائنات دے رب نے سانو جہنم تو نجات دے دیتی ہے اللہ فرمان گے میرے بندیو آج میں تواڈے تے کو اور انعام کرنا چاہنا وا حدیث پاک دے الفاظ نے ابن ماجہ دی روایت ہے نبی پاک فرماندے نے اللہ تعالی اپنے چہرے تو پردہ ہٹا دین گے تے جنتی عرشاں والے رب دا دیدار کر لین گے اللہ فرماتے نے وَجَزَاكُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا مُتَّكِئِينَ فِيهَا عَلَى الْأَرَائِكِ لَا يَرَوْنَ فِيهَا شَمْسًا وَلَا زَمْهَرِيرًا وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَذُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا این کر کے جدوں جنتی جنت نو ویکھن گے تے جنت دے اندر اللہ تعالی دا دیدار کرن گے حدیث پاک دے الفاظ نے جدوں جنتی رب نو ویکھ لین گے اے دے نال ود کے انہاں دی اکھاں نو ٹھنڈک کوئی چیز نہیں پہنچا سکے گی اللہ کو اکبر واہ خوب نظارے جنت دے دعا کرو اللہ ساڈا
اے جڑا میزان والا سلسلہ بھاری کر دے اللہ ساڈا نیکیاں والا ترازو بھاری کر دے تے انشاءاللہ اسی جنت وچ جائیے تے اسی کہیے اللہ سونیا اے ساڈا ترازو نیکیاں والا تو بھاری کر دیتا ہے تے اللہ کہن میرے بندیو آؤ اج میں تواڈے تے انعام کرنا چاہنا اپنا دیدار کرانا چاہنا تے اسی اوتھے جا کے رب دا دیدار کریے جنت دیاں نعمتاں کھائیے تے تسی انج بیٹھے ہو تے میں اوتھے بھی کہاں واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے اوے میٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے انجی تخت سونے دے لگے نے انجی تخت سونے دے لگے نے او جی میں گھیرے موتی سجے نے انجی تخت سونے لگے نے او جی میں گھیرے موتی سجے نے واہ محل مینارے جنت دے واہ خوب نظارے جنت دے او دن جمعے دے حسن بازاروں سی او دن جمعے دے حسن بازار سی نالے رب دا خاص دیدار سی دن جمعے دے حسن بازار سی نالے رب دا خاص دیدار سی کیا گفٹ پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب ترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا صدقے جاواں کہ اللہ تعالیٰ نے کامیابیاں ادوں دنیا نے جدوں ساڈے ترازو دے اندر نیکیاں ہونگیاں ساڈے پلے کچھ ہوئے گا آئیے میرے بھائی اس میدان واسطے اس ترازو واسطے اپنے آپ نے تیار کیجئے اور پورے جمعے کے اندر ایک جڑا خاص پوائنٹ نبی پاک نے فرمایا ایک رائی دے دانے دے برابر بھی بندے دیاں نیکیاں ود گیاں تے جنت میں چلا جائے گا تے برائیاں ود گیاں تے بس حساب لانا ہے ساڑھے پلے نیکیاں کنیاں کنے گناہ کنے کنے اگر حساب لائیے تے ساڑھے گناہ بہتے نے نیکیاں تھوڑیاں نے آئیے نیکیاں زیادہ کرن دی کوشش کریے گناہاں کو بچن دی کوشش کریے ویسے میرا آنا ٹائم ہو گیا ہے 1:50 منٹ تے ادھر 40 منٹ ہوئے نے ساریاں مسیتاں میں سامنے والی گھڑی اگے ہوندی ہے نہ پیچھے رکھی اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے اللہ مسجد عائشہ نو آباد فرمائے محترم حاجی عطا الرحمن پنجابی صاحب عمرے واسطے گئے نے حاجی جوید صاحب انہاں دی والدہ محترمہ اللہ تعالیٰ نے صحت عطا فرمائے اور انہاں دا سفر قبول فرمائے اللہ تواڈا آنا تواڈی محبت قبول فرمائے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ